کلو ویچدے شام نوں روز۔ ہاں جی، میں ویچنا۔ ہن نہیں بھا جی، 8500 روپے دا توڑا ایس منڈی چ۔ ہور سب خیر اے؟ انشاءاللہ پرہیز کرو، دوائی کھاؤ ٹائم نال، تے اللہ تعالیٰ آرام دے گا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے ایس ٹائم جناب اسیں ہریالی دے وچ کھڑے آں۔ سائیڈاں تے مونجی دی فصل جناب ہری بھری لہران ڈئی دی اے تے جناب نسرن ڈئی دی اے، پکن تے آئی دی اے فصل، ماشاءاللہ تیار فصل کہندے نیں۔ تے جناب بدل اتے ہویا دا، موسم بڑا ٹھنڈا اے۔ اج گرمی بہت زیادہ شدت نال پین ڈئی دی سی، لیکن اللہ تعالیٰ نے اج موسم بڑا ٹھنڈا کیتا دا اے، بارش دا موسم بنیا دا اے۔ اللہ تعالیٰ، اج امید اے کہ بارش ہوئے گی، اللہ تعالیٰ دی رحمت ہوئے گی تے ضرورت وی ہے فصلاں نوں وی، تے فیر ہو جانا موسم چینج، کیونکہ اپنا ستمبر دا مہینہ جیہڑا نوں اینڈ جا رہیا اے تے اگے اکتوبر سٹارٹ ہو جانا اے تے جناب موسم ہو جانا چینج، فیر آ جانیاں نیں سردیاں تے گرمیاں جیہڑیاں نیں اوہ ختم ہو جانیاں نیں۔ تے ہن جناب پٹھے شٹھے وڈھ لئیے اسیں تے فیر جناب تہاڈے نال کرنے آں اگلی گل۔ اوکے جی، تے لیکن سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ اج دے ولاگ دے وچ اک تے بہت زیادہ مزہ آئے گا انشاءاللہ، تے لیکن سب توں پہلاں ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو جیہڑی اے نا اوہ چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو، ٹھیک اے جی۔ تے ہن وڈھیے جی پٹھے، ٹھیک اے۔ اج بھا باؤ ساڈا تے پٹھے وڈھ رہیا اج جناب، پیلی دے سینٹر چ ای ٹک لا لیا۔ گاہ شاہ لٹن ڈئے نیں۔ اج موسم بڑا سہانا اے، بدل ہویا دا اے۔ اللہ تعالیٰ اپنی رحمت دی بارش برسائے۔ ٹھنڈا موسم، کیوں جی؟ ایدھر نوں گل تے کرو ساڈے نال۔ بالکل، بالکل جی، بالکل۔ نہ چاڑھی۔ تے پٹھے کاہدے اج وڈھن ڈئے او؟ بانگ دے۔ ہیں؟ بانگ دے۔ ایہہ چنگے پٹھے ہوندے نیں؟ ہاں، بڑے ودھیا۔ اچھا جی، ددھ شدھ بہتا دیندیاں نیں ایہدے نال؟ ددھ دیندیاں مجھاں کھان۔ صحیح ہو گیا جی، صحیح ہو گیا۔ چاڑھ دیں گے تے نیٹ تے ایہنوں۔ بڈھی روہی چوں وڈھن ڈئے تے اج روہی چوں، روہی دے پٹھے۔ آہندے نیں روہی دے پٹھے چنگے ہوندے نیں اونج ددھ واسطے۔ بڑے ودھیا۔ صحیح گل اے۔ لو فیر اسیں وی وڈھ لئیے پٹھے۔ ایہہ وڈھو پٹھے تے نیٹ نہ چاڑھیں، تیری مہربانی۔ توں کم کو پٹھا ای کریں گا۔ نیٹ تے چاڑھنی اے اج، تہانوں دنیا نوں وکھانا اے کہ ایہہ جناب پٹھے وڈھے جا رہے نیں۔ آہ۔ اج بابا پٹھے وڈھے گا۔ آہ۔ سپیڈ چیک کرو تسیں، سپیڈ۔ ہاں اوئے۔ سپیڈ چیک کرنی اے تسیں بھا باؤ دی یار، کیا بات اے یار، اینی سپیڈ۔ ویکھیو کتے ہتھ نہ وڈھ لیو۔ ہتھ وڈھیا جان ڈیا ساڈا۔ ساڈی روز the practice آ۔ کیوں اوئے؟ ایہہ کنی دیر ہو گئی آ پٹھے وڈھدیاں؟ دیر ہو گئی آ کوئی 12-13 سال۔ بس۔ ہاں۔ افسر ہن تسیں۔ ہاں۔ ہن افسراں کو پٹھے وڈھن ڈئے نیں۔ لو جی، اسیں ہن جا رہے آں جناب گڈی تے بہہ کے۔ ایہہ جناب طاہر بھائی وی نال نیں ساڈے، تے پچھے زاہد بھائی بیٹھے دے نیں۔ تے ہن جناب اسیں جا رہے آں نارووال سٹی۔ بندے اک دا پتہ لین جا رہے آں، اوہ ہو گیا بیمار، اچانک طبیعت خراب ہو گئی اے، اللہ خیر کرے۔ تے جا کے پچھنے آں کہ ڈاکٹر نے کی کہیا تے کی ہویا جناب اوہناں نوں، پوری تفصیل نال اوہناں دا نالے تے تیمارداری کرنے آں تے عبادت دی عبادت، تے نالے جناب بندے دا پتہ وی لے لینے آں کی ہویا اوہناں نوں۔ تے ہن نارووال جا رہے آں اسیں جناب، گڈی چ بیٹھے دے آں اپنی چ، تے جا کے تہاڈی وی کرانے آں ملاقات دوستو اوہناں دے نال، تے نالے پچھیے اوہناں نوں۔ ٹھیک اے جی۔ لو۔ جی، سفر جاری اے ساڈا۔ باقی گلاں پہنچ کے ہوندیاں نیں تہاڈے نال دوستو، اوہناں دے کول جوں ہی پہنچنے آں تے فیر انشاءاللہ تہاڈے نال کرنے آں گل۔ ایہہ اے جی ناروال روڈ، بہترین جناب۔ لو جی، ناروال چ جناب صفائی سفوئی ہو رہی اے۔ ایہہ جناب فٹ پاتھ بنایا دا، پودے وغیرہ لائے دے نیں اوہناں نے، ایہدی مالی کرن ڈئے نیں، صفائی۔ کیہڑا محکمہ ہوندا جی اوہ صفائی والا، کی کہندے نیں اوہنوں؟ ہیں؟ TMA، TMA۔ TMA والے آ جناب لگے دے نیں صفائی کرن۔ میونسپل کارپوریشن والے جناب صفائی سفوئی کر رہے نیں فٹ پاتھاں دی، بوٹیاں دی۔ ایہہ جی ناروال سٹی پہنچ گئے آں اسیں، مین چونک بائی پاس ظفروال۔ تے ہن جناب ایہہ اسیں شکرگڑھ روڈ نوں ہو گئے آں، ایدھر ہی اے اوہناں دے جتھے کہ مریض دا اسیں پتہ لینا اے، دوستاں دا۔ ایہہ ناروال دیاں رونقاں چیک کرو جناب، ڈسٹرکٹ ناروال۔ ایہہ مٹھے لینے نیں کہ انار؟ انار لینے نیں، دل نہیں اچھے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایہہ جناب کی ریٹ شیٹ اے اپنا مٹھے دا تے؟ مٹھا بھاجی آ 200 روپے کلو، انار 400 روپے کلو۔ نہیں، کوئی محبت، کوئی پیار؟ اس توں ودھ کنا کرنا، کنا؟ کلو کہ درجن؟ 350 دا 2 کلو کر دیاں گے تہانوں۔ تن رکھے نیں میرے۔ اوہ بندہ اونج ہور اے، 300، اوہ 150 روپے کلو ویچدا شام نوں روز۔ ہاں جی، میں ویچنا۔ تے تسیں دیو۔ ہن نہیں بھاجی، 8500 روپے دا توڑا ایس منڈی چ۔ بھائی نے دسو کنے دا دے، کنے چڑھدے نیں کلو نوں، کنے پیندے؟ چیک کر لو۔ تولو جی 2 کلو۔ بناؤ جی ویڈیو۔ آہ سامنے ہووو گے تے بناواں گے نا، اوس سائیڈ تے تسیں ہوندے نہیں پئے، تسیں تے۔ چل یار ٹھیک اے استاد۔ چل اک ادھا ودھ ہی پا دئیں یار پیس۔ چیک کر لو، چیک کر لو۔ مہربانی، مہربانی۔ صحیح اے۔ انار وی۔ مٹھا کہ کھٹا اے؟ انار مٹھا جے؟ ہاں جی۔ لال اے، چٹا؟ گارنٹی والا۔ نارمل ہوئے گا مٹھا، کھٹا مٹھا ہوئے گا تھوڑا جیہا۔ ایہہ زیادہ مطلب کہ کھٹا نہیں ہوئے گا، ہوئے گا ٹھیک۔ اچھا۔ کیہڑا چٹا اے کہ لال اے؟ ایہہ چٹا ہی اے مینوں لگدا۔ آہ تن ٹوکریاں سن، اکو ہی رہ گئی اے بس، تھوڑا ہی رہ گیا۔ ایہہ چٹا اے کہ لال اے؟ لال اے۔ ایہہ کنے دا دیاں گے کلو؟ ہاں جی۔ کلو کنے دا؟ 400 روپے دا، ایہدے چ گھٹ ودھ نہیں اے۔ اچھا۔ کلا 350 یار اوہدا۔ نہیں، ایہدے چ نہیں ہونا بھاجی۔ میری سائیڈ۔ کوئی نہیں، اللہ خیر کرے گا جی۔ 2 کلو کر دیاں؟ آ گئے آں اسیں تہاڈے کول۔ کیسی اے صحت ہن؟ صحت بس خراب ہی فی الحال، درمیانی جیہی ٹھیک اے۔ ساہ لگا نہیں۔ کی دسیا ڈاکٹر؟ ڈاکٹر نے دسیا کہ تہاڈے نا جیہڑے دل دے وال نیں نا، کمزور نیں۔ اچھا۔ تے نال تہاڈے پھپھڑیاں دا مسئلہ اے۔ ٹھیک اے۔ اوہدی وجہ نال تہانوں جیہڑا جسم اے نا تہاڈا، خون سیک چھڈدا، اچھا۔ چھڈدا۔ بس ایہہ ہی۔ تے فیر اوہدا کیہا کہ اوہدا نال مسئلہ تہاڈا گردیاں دا۔ تے باقی ٹھیک۔ کی پرہیز دسیا ہن دوبارہ چیک اپ؟ پرہیز اوہناں دسیا، دوبارہ چیک اپ، دوائی دتی آ اوہناں نے۔ اچھا۔ اوہناں پرہیز دسیا کہ تسیں نا موٹا گوشت نہیں کھانا۔ ٹھیک۔ چنیاں دی دال نہیں کھانی۔ ٹھیک اے۔ باقی دُدھ والی کوئی چیز نہیں کھانی، نہ دہی، نہ دُدھ، نہ لسی، نہ کوئی چیز۔ سگرٹ؟ سگرٹ تاں اوہناں نے کہیا بالکل ہی بند نیں نا، تہاڈے لئی زہر۔ تسیں لاگے سگرٹ رکھ چھڈے نیں۔ ہاں؟ چھڈ دیاں گے شاید، لاؤ۔ ہاں۔ کیونکہ جیہڑی ڈاکٹر نے منع شروع کر دتی، اوہ تاں بالکل منع کیتا کہ چاہندے جان چھٹدی اے۔ ہن دوبارہ چیک اپ کدن؟ کل ہوئے گا، پرسوں ہوئے گا؟ ہن 8 دن بعد۔ 8 دن بعد چیک اپ ہوئے گا۔ کوئی گل نہیں، اللہ خیر کرے۔ ہور سب خیر اے؟ باقی ٹھیک۔ انشاءاللہ پرہیز کرو، دوائی کھاؤ ٹائم نال، تے اللہ تعالیٰ آرام دے گا۔ لو بئی دوستو، اج دی ویڈیو فیر ایتھے کرنے آں اینڈ۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا اے۔ تے سانوں رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے اگلی ویڈیو چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی اے خدمت، سیوا، تے جناب نماز ضرور پڑھنی اے۔ فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے فیر، اللہ حافظ۔